الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات باواز بلند صلوات الذی قیلا فیہ شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین نعرہ حیدر آج دی مجلس تے ابتدا اپنی زبانی نہیں کسے دنیا دار بندے دی زبانی نہیں آج دی مجلس تے ابتدا حدیث رسول ثقلین الحسین منی وانا من الحسین اس علاقے والے جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا انہیں اکبر دی جتی دا صدقہ جوانیاں مانو اللہ بانیاں نے مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ دربار بطول چاہے ہو بہت بڑی دعا پہ مگداں حسین دی ماں تھوان کسے دا محتاج نہ کر میں سمیت تسا جیو تھوڑے بچڑے جیو اللہ اس نگری نو آباد رکھے اللہ اس دھرتی نو سلامت رکھے بڑے دانا اور سلجھو چہرے میرے سامنے پوری بواری نال ممبر محمد تے پیادہ تو مننے تائی علی جیدہ رہو تو نہ مننے تائی علی علی اس واسطے علی ہے جو علی نو بڑھاون والا بھی علی مولا جوانیاں نصیب دلان دی ڈائری تے بھیرے آلے دے جملہ نوٹ کرو رف ڈائری تے نہیں بروز محشر اللہ دی عدالت تے چاپنے جملے دزا میں نہ امام زمانہ دی غیبت کبرا دی قسمیں مجلس حسین چس بندے بولنا ہے جدہ بولن میرے مرشد علی نو چنگا لگنا دوجے بندے بول نہیں دوجے بندے بول نہیں بقول شاعر مار جائے گا منافق نہ پکارے گا علی کو کیوں ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا ماشاءاللہ حیدری تو بچڑے جیوان
تو آپ جیو جیڑا کوئی کربلا لیندہ بوا پندہ انہوں فخر ضرور زمین آدھی آسمان میرا مقدر بلند آسمان آدھے پستوں کے دعوے کرنی ایک ہیں جی کی تے دعوے وڈے سبحان کوئی دلیل ذہن تیاروں میں ایک دل بڑے غرور سے کہنے لگی زمین ایک دل بڑے غرور سے کہنے لگی زمین آیا میرے نصیب میں پرچم حسین کا اللہ تمہاری زندگی دراز بھائی آسمان جیڑا ہی بلند ہوئے تے علم تا زمین تلک سی بولو بھائی بھائی آسمان جتنا بلندی تے علم تا نصب نہیں نوڑا علم تا زمین تا نصب ہونا توڑے بچے جیوان ذہن تیاروں میں بھائی آیا میرے نصیب میں پرچم حسین کا آیا میرے نصیب میں پرچم حسین کا سورج آدھے آسمان اسی تیرے نالا زمین گل توڑی کی تھی لیکن اس کا جواب میں دیوا زمین نو آسمان آدھے نہیں کیوں ساکہ محبت دیاں گلہ پہ ہوں دیاں گداگری دیاں گلہ پہ ہوں دیاں تو اس واسطے گل نہیں کر سکدا تیرے چ گرمی باؤں جتھے گل کرنی اتھے نرمی دی ضرورت توڑے بچے جیوان تو سانپ جیو زمین آدھی آیا میرے نصیب میں بولو بھائی پرچم حسین کا آیا میرے نصیب میں پرچم حسین کا چانا دے میں جواب دے میں زمین آسمانہ دے چوکے تو میرا چانے تو اگر جواب دے میں تو میں نے قبول کلے والا لے ہوں کہ دیں غور نال ڈٹھا ہے تو ساں چانو الفت شاہ میں جاندہ ہے نا دے کل ٹائم ہی کوئی پتہ ہے بین پتہ ہے چلو ہر روز نہ صحیح تے لگ دیں تو بندہ 14ویں دا چاند بیکھتا سکتے ہیں بھائی سلجھو ہے مجمع ذاکر بڑے گھبران دے تھوڑے کو لاؤن واسطے بھائی نہ سی کرنی نہ ہائے نہ ہوئے ببٹ لیکن اسی دلیر ذاکر مطمئنہ تھوڑے پڑھ کے مطمئنہ رعایت نہیں انصاف چاند پہلی دے بھی چاند ہوندہ ہے چاند 29 دے بھی چاند ہے چاند 3 دے بھی چاند لیکن 14ویں دے چاند چ روشنی مالک کیوں زیادہ رکھی کہ 14ویں دے چاند چ روشنی زیادہ 14ویں دے ظہور چ روشنی زیادہ توجہ فرما اچھا چاند نو تسی کدے لگ دے ویکسو نا جی تے چاند چ نمایاں طور تے داغ نظر آ چاند چ داغ
ٹائم کٹ لیا ایک باری ویکھیا ہے تو صحیح بات جی اب آواز آئے گا انشاءاللہ تو اسی بول سو تو میں نے پتہ لگا وید ہی ہے کہ نہیں تو جیو بڑا مزہ آ رہا ہے گل کرن دا تواڈے سنن دا زمین آدھی آیا میرے نصیب میں پرچم حسین کا آیا میرے نصیب میں پرچم حسین کا آدھا پیم مہاتاب نے کہا میرے سینے پہ داغ دیکھ ہوتا ہے آسماں پہ بھی ماتم حسین جیندے رہو پڑھن دا ہی مزہ آیا تو سنن دا ہی مزہ اچھا اے اوکا پر پڑھدا آیا میرے نصیب میں فخر ہے زمین نو فخر آیا میرے نصیب میں پرچم حسین کا آدھا پیم مہاتاب نے کہا میرے سینے پہ داغ دیکھ ہوتا ہے آسماں پہ بھی ماتم حسین تواڈیاں نسلاں تے مولا رام فرما حیدری لو جی قصیدہ سنوا من بڑا پسند ہے اے ممبر نہیں اے قبر حسین جیڑا بندہ مولا دی قبر تے کھلو کے کوڑ مریندا ہے بندے دے پتر ہے میں نے کسے بندے نہیں آکھیا بھئی یہ قصیدہ پڑھ میرا اپنا دل پیاد ہے میں قصیدہ پڑھا کتنا لطف ہے سچائی کتنا لطف ہے جی میرا اپنا دل آدھے میں پڑھا ممبر دے مالک نو ممبر ملیا مولا امیر نو اتنی خوشی نہیں جو میں ممبر تے بیٹھا بلکہ ممبر نو خوشی ہے جو میرے تے حق دا امام بیٹھا مولا زندہ چلو سارے بندے ہونا کٹھے ہو گئے مسجد کوفہ دی دیوار نال ایک بندہ کلوتا ہے ہسدا پہ ہے تے بندے نے ہسدا یا اللہ دی حجت رک دے ٹر دے اس بندے کو رک اللہ دی حجت چل دے مولا امیر رک اس بندے نے مخاطب ہو کے فرمائے نے بندہ خدا اے مسجد کوفہ ہے بڑے نبیوں دے مسلین اے حسن دی بجائے اگر تو مسجد کوفہ چ بیٹھ کے قرآن پڑھیا اے حسن والے بندے تے انداز دیندے اے بہتر نہیں بندے نہیں پتا جو میرے نال ہم کلام کون ہے میرے نال ہم کلام کون بڑا مزہ آ رہا ہے گل کرن دا اصل نا جی خیبر خندق پڑھ کے تو سا حافظ کر دیتے جس جو اٹھنا ہے خیبر ٹھاں پھاں خیبر تو ہٹ کے مولا دی عظمت دا جملہ سن بندے نہیں پتا جو میرے نال ہم کلام کون شہنشاہ دے پاسے ویک کے آدھا ہے جیڈا سونا ہے گل ہی سونے کی
اس آخیا میں اپنی زندگی تیرے تو سونا بندہ ڈٹھا کوئی نہیں تے گل بھی ایڈی سونی کسی نے کی کچھ بولیا ہے صحیح ہے جڑا بندہ اپنے پیر دی تعریف سن کے بھی خوش نہیں نہ ہوندا وہ اللہ دی زمین تے بوجھ او اللہ پاک دی کنک نہ مکاوے کوئی ہور دے کدے منہ کرے حیدر یار جڑا مرشد دی تعریف سن کے نہیں خوش ہوندا وہ تے جمن دا فائدہ چلو میرے کو تے ٹائم نہیں تسی پوچھ رہے بھائی مولا دی تعریف سن کے کھڑ جاؤ چلو ایک گل سنو بھائی ایک بندہ ہے او دا پیو بھی کنجوس ہے دادا ہی کنجوس ہے تے وہ چار یاری چ بیٹھا تے ایک بندہ گزرا اس آکھیا یار تیرا پیو بھی بڑا سخی ہے تیرا دادا ہی بڑا سخی بڑے پرانے ہو دیکھو تے مہمان تے لنگر تے کمال ٹردیاں کرایہ ہی دینا تاکہ یہ نہیں پتا بامے پینے ہویا کھول ہوں بندے نے پتہ ہے جو بندہ کوٹ پہ مرے ہے لیکن میرے پیو دی تعریف پہ کر ہے میرے دادی دی او سنو وکھرا کو بھی آکھنا یار ماشاءاللہ تو میرے پیو دادی دی بڑی تعریف آئی کوئی نہ تے تو میری چار یاری شان بدھائی حد ہو گئی کہ دادا بھی علی ہوئے تے مولا دی تعریف سن کے پوترا سڑدا پہ ہوئے خدا کوئی تعلق مولا امیر نال نہیں یہ میری مجلس ہے جڑی میں پڑھ لی خدا کوئی تعلق علی نال نہیں جڑا علی دے نا تو پہ سڑدا ہے کوئی سید نہیں کوئی تعلق نہیں دادا بھی بات علی جی ہے ریس کریں دی کائنات ماشاءاللہ جٹکے ہیں جی گلہ بڑا اثر کرے تھے سوچ دے روے اس بندے نہیں پتا جو میں نے فرماون والا کون ہے بابا صدا حسین قسم امام حسین دی عظمت دی کلیجہ ٹھار دے میں ایڈی گل کر کلیجے کو مری بنا دے بندے نہیں پتا جو میرے نال بولن والا کون اس آخیا جیڈا سونا ہے گل ہی سونی کی ادا افسوس کہ میں قرآن پڑھے ہویا نہیں اگر میں قرآن پڑھیا ہوندا اللہ میری زندگی ودائندہ قیامت تک تھوڑی زندگی ودائندہ قیامت تک میں نہ قدمہ تے کھلو کہ قیامت تک قرآن پڑھا بندے آکھا نہ کسے آکھے ہے کسے پڑھے ہن مزہ آیا سارے ہو این متوجہ ہوئے نا ہن مزہ آیا گل کر توجہ فرماؤ کسے فرمایا ہے کسے پڑھے صلوات با جماعت اللہم صلی علی محمد ٹائم کیوں ہے ٹھیک لو جی کام غلط ہو گیا یہ ذاکر ہوندے جڑا گھنٹے دی مجلس 5 منٹ پڑھے 5 منٹ دی گھنٹے پڑھے لو جی میں اتنے ہی سمیٹن لگا آدر پڑھی جاؤ ٹھیک ہے جی حاضر دی حاضر لو جی نتیجہ سنو نتیجہ عقیدہ قصیدہ نتیجہ عقیدہ قصیدہ اس آخیا ارمان اس گل دا ہے کہ قرآن میں پڑھے ہویا نہیں مولا امیر فرمائیں قرآن پڑھن دا شوق رکھتا ہے اس آخیا جی اگے تو کوئی نہ تے ہن تھوڑے فرماؤن تے شوق لگے فرمائیں ادھروں منی ٹائم ضائع نہ کر نیڑے ہو قریب ہویا علی نے ہاتھ ودا فرمائیں میرے ہاتھ تے ہاتھ رکھ بندے ہاتھ رکھے فرمائیں چاہ 7 قدم پیچھے ہٹ کے آدھا ہے تیری عزت کی قسم ہے حکم کر الحمد پڑھا بناس پڑھا شبیر پڑھا عباس پڑھا
علی منبر تے نبی دا وسیع بہ گیا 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 منبر تے نبی دا حیدری منبر تے نبی دا وسیع بہ گیا میں اج کیوں نہ کھا کچھارے صبر چوں باہر آ کے شیر جلی بہ گیا باہر آ کے شیر جلی بہ گیا باہر آ کے شیر اللہ پاک نے کیا محمد سائیں بسم اللہ توجہ فرمائے تو شیر پڑھو محمد عرش تے آجا عرش مولا کر جا کل والا لے ہوں نانے نے واسدہ توان میار دسا نانا عرش تے گیا عرش مولا ہو گیا نواسا جنگل چ گیا کربلا مولا اللہ پاک نے بلا لیا رسول جا رہا ہے راہ سوچ دے بہن دن محمد جان دن تیرے میرے سمجھاون دکھاتا سارے راہ رسول سوچیں بول سکدا نہیں بول پوے تے اللہ اللہ نہیں رہندا ویندے ہی پیاں بن سکے اون دی جا تے باسی کون اون دی جا تے بلیسی کون عظیم مجمعیں لو جی لطف لینا جڑے ذاکری نو سمجھ دیو نا جی باہر آ کے شیرے جلی بہ گئے باب زاغم شاہ بندیاں دی ٹیک لینے والے ہور ذاکر ہیں اسا حسین دی ٹیک لینے جی نبی لیندے ولی لیندے باہر آ کے شیرے بولو بھائی جلی بہ گیا ہے سارے راہ رسول سوچتے گئے میرے نال بولے سی کون اودی جاتے باسی کون اودی جاتے بول سی کون بول سکدا نہیں باہر آ کے شیرے باہر آ کے شیرے جلی بہ گیا ہے منزل مراد تے پہنچن تو ہویا کیا ہے میرے نال تے اپنی جگہ مگر بہو خوشی تھی خدا دی جگہ تے عجیب خدا دی جگہ ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری خدا دی جگہ تے علی بہ گیا سبحان اللہ خدا دی جگہ تے علی بہ گیا ہے نا دیاڑیاں ذاکرن دے سیل مکے ہوندے کہ ایسا کتنی محبت نال پڑے صلوات با جماعت صبح و شام ورد علی علی تو پکا لدوستا دکھاں دی دوا مل ویسیا فضائل ختم صبح و شام ورد علی
علی تو پکا لے دوستا دکھاں دی دوا مل ویسیاں صبح شام وید علی علی تو پکا لے دوستا دکھاں دی دوا مل ویسیاں زینب دے ویر دی گھر وچ پھوڑی چا بچھا زہرا دی دعا مل زینب دے ویر دی تارا بول گھر مولا وچ پوڑی چا بچا سہارا دی دعا مل ویسیاں زینب دے ویر دی گھر وچ پوڑی چا بچا سہارا دی دعا علامہ وزیر ایدر نجفی زینب دے ویر دی او فرماندے آئین کلمہ پڑھنا لیا اتنا علی دیا پترہ نہیں ماریا جتنا علی دیا دھیا نو ماریا پوڑی چا بچا سہارا دی دعا مل ویسیاں زینب دے ویر دی گھر وچ پوڑی چا بچا اتنا ماریا نے پیکے اچ گئی ہے بھرا نہیں سجاتا کتھو دی مسلمانی آئی سہارا دی دعا مل ویسیاں بھائی الفت شاہ من قسم رسول دے پتران دی گھر وچ پوڑی چا کربلا دے ٹبیاں تے چڑھ کے آدھے آئین جلدی مارو جمعہ قضا پہ ہو گھر وچ پوڑی چا بچا سہارا دی دعا مل ویسیاں زینب دے ویر دی گھر وچ پوڑی چا بچا میریاں ماما بہنا دیاں میریاں مرشدہ دیاں ویسیاں زینب وسدیاں گھرا دیاں دھیاں ہو وچ پوڑی چا بچا جدائی مجلس چاہیاں کرو سونے دے زیور نفو زینب دے ویر دی جانو روان آئیاں دے لوہ دے زیوران مسلمانہ ایو دے زیور پوائے جیڑی قبر اتنا للائے گا بابا عزت دینے میرے بچے ایک گزارش قوم دیاں جوانن کریں سونے جوانوں ماں پیو نصیبو بھیڑا براوان نصیبو اپنے بچیاں نو نصیبو آج دا سفرے ملکہ شام دے خطبے دی تاثیر دواستے جی علی الولی اللہ پڑھدا ہے بھول کے شراب نہ پیوے اس شراب دی وجہ تو 9 گھنٹے تو بعد آدھا کیڑی ہے زینب ساڑھے مذہب وچ ماتم جائز ہے قیامت دا منظر ہے یہ تخت تے بہ کے ملعون ابن ملعون شمر مخاطب کر کے آدھا شمر جس بہن نے نسل قربان کی تھی برادی خاطر وہ کربلا چ مر گئی
برا دے چہرے دے بغیر زندہ ہی نہیں رہ سکتی سنیا اس اپنی نسل بھی دے دیتی مر گئی ہے شمر آدھے نہیں تیرے دربار اچ کھڑے آدھے میرے دربار اچ کت اس آکھا جی ضعیفہ کھڑی ہے نا تیرے سامنے ایدی کانڈ تے تری بہنہ دا متھا ہے ایک دوجی دی کانڈ تے متھا لا کے پردہ بنا دو پردے اللہ بنائے محمد و آل محمد واسطے امیری دا پردہ ہے حضرت عباس غریبی دا پردہ ہے جناب فضل آگے شاہ میرے چھوٹے بھائی بہت بڑے ذاکر سید ذریت عمران شرازی آ جاؤ میں تھوڑی انتظار ہی لمحہ پہ پڑھ نا بسم اللہ بندے آدھے نا ذاکر آوے تو مجلسہ گھٹ دیا نہیں ذاکر آوان مجلسہ وط دیا بات سید تڈے دے وارث اسا تا نوکر ہاں لو بھائی کلے والا لیوں بڑی مدت ہوگی تھوڑے کل پڑھ دے بالخصوص جڑے بزرگ ہو تھوڑے ایک سطر سناؤ لگا ذریت عمران دربار یزید کم دے ہتھا نال کم دے جسم نال آسمان دمو کر کے دی اللہ من رسول آدر ہے مانگ میں کوئی شے نہیں منگ ولیہ میں ناکھے مانگ کہ انہوں کو منگی تے زندگی منگی کہ میری جڑی باقی زندگی ہے جیوے بطول نال گزری میری زینب نال گزری آج میں دربار چنہ بدماشت کھلو کے تیرے کو منگ دی پہیاں اس کمزور بدن نو اتنی طاقت دے کہ جتنا وقت اے میرے پیچھے کھلی ہے نا میری جسم دی طاقت نہ مکے کیا بات ہے میرے جسم دی طاقت تو نہیں ودا دے کہ انہاں دا پردہ بچو جڑے نیت کیا ہے وہ قضا نہ ہو سکے اے ظالم آدھے ضعیفہ تینو پتہ نہیں میرے دربار پردیاں دی لوڑ کوئی نہیں میری ساڑھا دی بکواس بند کر اس دن واسطے میں محمد کو زندگی منگی ہے تو آدھے آل محمد غیب نہیں جان دے غیب تے ننگیاں دائیاں ہی جان دی بی بی آدھی میری زندگی اتنی ودا میں زینب نال بھی انجے گزار اے ظالم آدھے چادر چھاڑ بی بی آدھی مرنا قبول ہے میں چادر نہ چھوڑے سا اے آدھے میں ظلم کرے سا بی بی آدھی تو ظلم ازما میں محبت ازمائنی پہلا تازیہ نہ لگائے چادر نہیں ڈٹھی خون ڈٹھا کان تو متا چاہ کے آدھی اما میں پیا دیا ہوں چھڑ دے چادر پچھے منہ کر کے آدھی اچھا نہ بول شراب پی نوکر دوجا تالیاں نہ لگا چادر نہیں ڈٹی خون ڈٹھا کان تو متھا چاہ کیا دی اماں میں راضی میرا بابا راضی میرا نانا راضی اماں چھڑ دے چادر پچھے منہ کر کیا دی یا ماں نہ چھڑ سنے دی مائیں بس دے رہو بھائی میں چادر کی میں چھوڑا قیامت دا منظر ہے اے آسمان ترٹ کے زمین تے کیوں نہ ڈٹھا اے زمین پھٹ کیوں نہ گئی اے ظالم آدھے قائدان میں سنے آئے تیرا بھرا ماریا گیا بی بی آدھی ہک نہیں قطار بھرا کوئی دنیا دا بد نصیب بندے جڑا پیچھے رہ گئے سی اے ظالم آدھے اتنے برا جو کٹھے نہیں کیڑے برا دی موت تے زیادہ تکلیف ہوئی میری زین آدھی میری نسل مک گئی میں تکلیف نہیں ہوئی نہیں کیڑی جگہ تے تکلیف میری زین آدھی سارے تو وڈی تکلیف میں زین
دا بھی بڑا مانا نے جی سید آدی دے منہ چ نکلے میرا غازی ہویا گھوڑے دی گردن نالو غازی دے سر پرواز کیتا سید آدی دے سر دا چکر